صل على محمد وعلى آل محمد اللهم صل على بلد محمد في البلاد اللهم صل على جسد محمد في الأجساد اللهم صل على روح محمد في الأرواح نور محمد في الأنوار اللهم صل على قدم محمد في الأقدام یا ربی صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم رب زدنی علما ورب زدنی علما ورب زدنی علما اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فأنزل السکینۃ علیہم وأصابهم فتحا قريبا ومغانم كثيرة يأخذونها وكان الله عزيزا حكيما وعدكم الله مغانم كثيرة يأخذونها فعجل لكم هذه وكف أيدي الناس عنكم وَلِتَكُونَ آيَةً لِّلْمُؤْمِنِينَ وَيَهْدِيَكُمْ صِرَاطًا مُسْتَقِيمًا صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم اللہ سے کیا پیار ہے عثمان غنی کا، اللہ سے کیا پیار ہے عثمان غنی کا، محبوب خدا یار ہے عثمان غنی کا۔
رنگین وہ رخسار ہے عثمان غنی کا، بلبل گلے گلزار ہے عثمان غنی کا، سخاوت کا دربار ہے عثمان غنی کا، سخاوت کا دربار ہے عثمان غنی کا، اللہ خریدار ہے عثمان غنی کا۔ عرش بنی تے چرچا عثمان با وفا دا، دو جگ دے وچ چرچا عثمان با وفا دا، رتبہ خدا ودایا، رتبہ خدا ودایا، سنیاں دے پیشوا دا، عرش بنی تے چرچا عثمان با وفا دا، جس دا حیا کریں دے عرشاں دے نوری سارے، جس دا حیا کریں دے عرشاں دے نوری سارے، پنڈلی چھپا کے آقا سمجھایا نال اشارے، پنڈلی چھپا کے آقا سمجھایا نال اشارے، حیا کیوں نہ کرے پھر، کیوں نہ کرے حیا پھر، سرتاج انبیاء دا، دو جگ دے وچ چرچا عثمان با وفا دا، سرکار جے نہ ہون میں نہ طواف کرساں، سرکار جے نہ ہون میں نہ طواف کرساں، محبوب نال جی سکاں محبوب نال مرساں، محبوب نال جی ساں محبوب نال مرساں، عاشق دے دل تے کتنا، عاشق دے دل تے کتنا ہے عشق مصطفیٰ دا، عرش بنی تے چرچا عثمان با وفا دا، رتبہ خدا ودایا سنیاں دے پیشوا دا، دو جگ دے وچ ہے چرچا عثمان با وفا دا، جس نو رسول اپنے بخشے دو نور العین، جس نو رسول اپنے بخشے دو نور العین، تائیوں تے مومن کہندے عثمان ذی النورین، تائیوں تے مومن کہندے عثمان ذی النورین، کتنا خوش نصیب ہا داماد مصطفیٰ دا، رتبہ خدا ودھایا سنیاں دے پیشوا دا، عثمان تیرے وانگوں مظلوم ہور کوئی نہ،
عثمان تیرے وانگوں مظلوم ہور کوئی نہ 40 دناں دا پیاسا مخدوم ہور کوئی نہ 40 دناں دا پیاسا مخدوم ہور کوئی نہ گھردا نہ ملیا پانی ملیا نہ پانی گھردا ہے ظلم انتہا دا عرش بنی تے چرچا عثمان با وفا دا اترے لہو دے قطرے قرآن نے سمیٹے اترے لہو دے قطرے اترے لہو دے قطرے عثمان نے سمیٹے فَسَيَكْفِيكَهُمْ دے بستر تے جا کے لیٹے کردار یا تلاوت کردار یا تلاوت ہر قطرہ با حیادا عرش بنی تے چرچا عثمان با وفادا عرش بنی تے چرچا عثمان با وفادا پانی نہ دے کوئی پانی نہ دے کوئی پہرے لگائے گئے ہن پانی نہ دے کوئی پانی نہ دے کوئی پہرے لگائے گئے ہن اٹھیا جدوں جنازہ پتھر وسائے گئے ہن اٹھیا جدوں جنازہ پتھر وسائے گئے ہن دنیا تے نہیں کوئی ہمسر دنیا تے نہیں کوئی ہمسر سخیاں دے بادشاہ دا دو جگ دے وچ ہے چرچا عثمان با حیا دا دو جگ دے وچ ہے چرچا عثمان با وفا دا رتبہ خدا ودھایا مسلم دے پیشوا دا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین دروشی اللہم صلی علی محمد وعلی محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم برادران اسلام محترم مکرم سامعین حضرات اسلامی مہینیاں دے اعتبار نال تسی سارے ہی جان دیو کہ ذوالحج دا مہینہ ہے اور اسے مہینے دی 18 تاریخ نو امیر المومنین حیا اور وفا دے بادشاہ تاجدار سخاوت حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نو مدینے دی دھرتی تے بڑے ہی ظالمانہ انداز نال شہید کیتا گیا اج دے جمعہ خطبہ دے اندر انشاءاللہ العزیز انہاں دی عظمت انہاں دی شان اور انہاں دی سخاوت دا تذکرہ کیتا جائے گا اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تعالیٰ سانو سب نو تمام صحابہ کرام دے نال عقیدت محبت الفت
رکھن دی اور اس تو بعد انہاں دی تابعداری کرن دی توفیق عطا فرمائے۔ 26واں پارہ سورت فتح ایدیاں چند آیتاں تساں حضرات دی خدمت دے اندر تلاوت کیتیاں نے۔ ان آیتاں دے اندر اللہ تبارک و تعالی نے اس بیت دا ذکر فرمایا کہ جیڑی بیت مقام حدیبیہ تے ککڑ دے درخت دے تھلے بیٹھ کے 1500 صحابہ نے میرے مصطفیٰ دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کیتی۔ بیعت کرن والیاں دا ذکر اور پھر بیعت کرن تو بعد اللہ پاک نے بیعت کرن والیاں نو جڑا انعام عطا فرمایا اس آیت کریمہ دے اندر او دا تذکرہ کیتا گیا ہے۔ امام الانبیاء سید الانبیاء حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جدوں مکہ مکرمہ چوں ہجرت کر کے مدینہ منورہ تشریف لے آئے تے کئی سالاں تو بعد ایک خواب دیکھیا حضور علیہ السلام نے۔ خواب کی ویکھیا؟ گویا خواب دے اندر مدینے چوں مکہ مکرمہ تشریف لے گئے، بیت اللہ شریف دا طواف ہو رہا ہے، خانہ کعبہ نو رج رج کے تکیا جا رہا ہے تے حجر اسود نو چومیا جا رہا ہے، مقام ابراہیم تے نوافل ادا کیتے جا رہے ہیں۔ خواب دے اندر میرے آقا نے ویکھیا کہ صفا تے مروہ دے درمیان سعی بھی کیتی جا رہی ہے۔ راتی خواب آیا، صبح ہوئی تے میرے محبوب علیہ السلام نے اپنے سجنہ نو جمع فرما لیا تے انہاں دے سامنے اس خواب دا ذکر کیتا۔ جدوں خواب دا ذکر کیتا تے صحابہ اکرام نو تے کئی سال ہو گئے سن، مکے دی جدائی، مکے دیاں گلیاں یاد آ گئیاں، بیت اللہ دا روح پرور نظارہ یاد آ گیا تے انہاں دے دل بھی عمرہ کرن واسطے مچلن لگ پئے۔ تے اسی سال میرے محبوب علیہ السلام نے عمرہ کرن دا ارادہ فرما لیا۔ جدوں سرکار نے عمرہ کرن دا ارادہ فرمایا تے 1500 صحابہ اکرام یہ بھی تیار نال ہو گئے، اسی بھی نال جاواں گے۔ اے ہن 1500 صحابہ دا قافلہ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی قیادت دے اندر عمرہ ادا کرنے واسطے مکہ مکرمہ جا رہے ہیں۔ چلدیاں چلدیاں رستے دے اندر ایک مقام آیا جنوں کہندے نے مقام حدیبیہ۔ جدوں ایک قافلہ اس مقام تے پہنچیا تے چونکہ سواری سب تو اگے تے میرے مصطفیٰ دی سی تے کالی کملی والے دی سواری ڈاچی بیٹھ گئی۔ میرے آقا علیہ السلام نے حکم دیتا بھی چل، پر ڈاچی نہیں چل دی۔ صحابہ اکرام نے بھی کوشش کی تھی
کہ ڈاچی چل پوے، پر وہ سواری نہ چلی۔ میرے محبوب نے فرمایا بس بھئی اینو ہن کچھ نہ کہو، یہ کوئی عام سواری نہیں، یہ محمد دی سواری ہے، یہ مصطفیٰ دی سواری ہے، یہ اپنے آپ نہیں رکی، اینو رب نے روکے تے رکی ہے۔ لہذا تسی سارے اپنی اپنی سواریاں تو اترو تے اس مقام تے خیمے لاؤ، رات بسر کرنے ہیں، صبح نو پھر سفر شروع کر دیں گے۔ صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین اپنی اپنی سواریاں تو اترے، خیمے لا لے۔ ادھروں جڑے مکے دے کافر سن، مشرک بڑے بڑے سردار، انہوں نے جدوں پتہ چلے ابھی مسلمان انی تعداد دے اندر آ رہے ہیں، انہوں نے دل وچ سوچیا بھی شاید وہ حملہ کرنے واسطے آ رہے ہیں، ساڈے نال جنگ کرنے واسطے آ رہے ہیں، مکہ مکرمہ تے قبضہ کرنے واسطے آ رہے ہیں۔ انہوں نے بھی آپس دے اندر میٹنگ بلا کے یہ فیصلہ کر لیا کہ اسی مر جاواں گے یا مار دیواں گے، پر مصطفیٰ تے مصطفیٰ دیاں سجنہ نو مکہ مکرمہ دے اندر داخل ہون واسطے اجازت نہیں دواں گے۔ ادھروں جدوں انہوں نے فیصلہ کیتا، ایک خبر چلدی میرے محبوب تک بھی پہنچ گئی، بھئی مکہ مکرمہ والیاں نے تے اے فیصلہ کیتا ہے بھی اسی انہوں نے عمرہ ادا کرن نہیں دینا، ایتھے آن ہی نہیں دینا۔ تے آپ صلی اللہ علیہ وسلم نے پھر اپنے یاراں چوں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے بلایا، فرمایا اے عثمان آج جا نہ مکے وچ، انہوں نے جا کے یقین دلا بھئی اسی عمرہ کرن واسطے آ رہے ہیں، اسی ثواب دی نیت نال آ رہے ہیں، بیت اللہ دا طواف کرن واسطے آئے ہیں، حجر اسود دا بوسہ لین واسطے آ رہے ہیں، صفا تے مروہ دی سعی کرن واسطے آ رہے ہیں، اسی کوئی جنگ کرن واسطے نہیں آ رہے، اسی مکہ مکرمہ تے قبضہ کرن واسطے نہیں آ رہے۔ میرے معزز سامعین، ہن حضرت عثمان غنی جا رہے ہیں، میرے مصطفیٰ نے سفیر بنایا حضرت عثمان غنی نو، تے سفیر تے پھر انہوں بنایا جاندہ نا جیدے تے اعتبار ہوئے، تے جیدے تے اعتماد نہ ہوئے انہوں سفیر نہیں بنایا جاندہ۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ مکے دے اندر پہنچ گئے، کافران دے نال مذاکرات کرنے شروع کر دیتے۔ ادھروں صحابہ کرام آپس دے اندر چیمے گویاں کر رہے نے، گلا کر رہے نے کہ یارو ویکھو عثمان کنیا شانہ والا، عثمان کنیا قسمتاں والا، عثمان کتنا خوش نصیب، او تے مکے دے اندر داخل ہو گیا ہوئے گا، بیت اللہ دا طواف کر رہا ہوئے گا، حجر اسود نو چمدا بھی ہوئے گا، صفا تے مروہ دی سعی بھی کردہ ہوئے گا۔ انہوں نے چیمے گویاں کرنیاں شروع کر دیتیاں۔ ادھروں حضرت عثمان غنی جدوں مکے دے اندر پہنچے، انہاں دے نال گفتگو کیتی، او کہن لگے عثمان تو تے آ گیا ہے، جے ساڈے قانون دے اندر کسے غیر ملکی سفیر نو قتل کرنا جائز ہوندا تے اسی تیرا قیمہ بنا دیندے، تیرے ٹکڑے ٹکڑے کر دیندے، پر اسی تینوں قتل نہیں کرنا، کیونکہ ساڈے تواڈے نال پرانیاں رشتہ داریاں بھی نے، اور تیرے ساڈے تے بڑے بڑے احسانات نے، تو اپنی سخاوت دے دروازے ساڈے واسطے بھی کھولے سے، لہذا ہن تو آ گیا ہے، تینوں تے اجازت ہے، لیکن تیرے نبی نو تے تیرے نبی دے صحابہ
صحابہ نو مکہ مکرمہ آن دی اجازت نہیں، تو بیت اللہ دا طواف کر، او ویکھ خانہ کعبہ انہوں رج رج کے ویکھ لے، او ویکھ مقام ابراہیم اوتھے جا کے نوافل ادا کر لے، صفا تے مروہ دی سعی بھی کر لے، تینوں اجازت ہے۔ حضرت عثمان غنی دیاں اکھیاں چوں آنسو آ گئے، آپ نے فرمایا اوے مکے دیو مشرکو تسی مینوں غلط سمجھیا ہے، میں اس ویلے عثمان بن کے نہیں آیا بلکہ محمد دا سفیر بن کے آیا وا۔ میں عثمان بن کے نہیں آیا، مصطفیٰ دا سفیر بن کے آیا۔ میں جاننا وا بیت اللہ دا طواف کرنا عبادت ہے، میں جاننا وا مقام ابراہیم تے نوافل ادا کرنا یہ بھی عبادت ہے، میں جاننا وا صفا تے مروہ تے سعی کرنا یہ بھی عبادت ہے، میں جاننا وا کہ حجر اسود نو چمنا یہ بھی عبادت ہے، پر جس عبادت کے اندر میرے مصطفیٰ دی رضا نہ ہوئے میں انہوں عبادت ہی نہیں سمجھدا۔ میں ٹکڑے ٹکڑے تے ہو سکتا پر محمد تو بغیر میں بیت اللہ دا طواف نہیں کر سکتا۔ سرکار جے نہ ہون میں نہ طواف کر ساں، سرکار جے نہ ہون میں نہ طواف کر ساں، محبوب نال جی ساں محبوب نال مر ساں، محبوب نال جی ساں محبوب نال مر ساں، کتنا عاشق دے دل تے کتنا ہے عشق مصطفیٰ دا، دو جگ دے وچ ہے چرچا عثمان با وفا دا۔ حضرت عثمان غنی جو عشق مصطفیٰ دے سمندر دے اندر غوطہ لا کے عشقیہ الفاظ بولے کہ کافراں دے منہ سج گئے، او برداشت نہ کر سکے، کہنے لگے یار اے ویکھو نا عثمان تے نبی دا کنا پیار، او برداشت نہ کر سکے، انہوں نے حضرت عثمان غنی نو جیل دے اندر قید کر دیتا۔ معلوم ہویا کہ حق اور صداقت دی خاطر جیل دے وچ جانا قید ہونا اے نبیاں دی بھی سنت ہے تے صحابہ دی بھی سنت ہے۔ ادھروں حضرت عثمان غنی قید ہو گئے، ادھروں کسی نے غلط خبر مشہور کر دیتی، خبر اے مشہور کر دیتی بھی انہاں بے ایماناں نے بین الاقوامی اصولاں دی خلاف ورزی کردیا ہویاں حضرت عثمان غنی نو شہید کر دیتا۔ اے خبر چل دیاں میرے مصطفیٰ تک بھی پہنچ گئی۔ روایات دے اندر آندا ہے جدوں اے خبر اتھوں تک پہنچی میرے نبی دے پیراں تھلوں زمین نکل گئی، اضطراب دی کیفیت طاری ہو گئی۔ صحابہ اکرام نے جدوں ویکھیا آقا دیاں اکھاں دے وچوں زارو قطار آنسو جاری نے، صحابہ بھی پریشان ہو گئے تے میرے نبی دی خدمت وچ حاضر ہو کے عرض کردے نے کملی والیا تسی جتھے سانو بٹھاؤ گے اوتھے ہی بیٹھ جاواں گے، جتھے کھڑا کرو گے اوتھے ہی کھلو جاواں گے، تواڈے ادنا جے اشارے نال اسی تے اپنے خون دیاں ندیاں بہا دیواں گے۔ میرے محبوب نے فرمایا اچھا تسی سارے جاؤ میں تے ایتھے ہی رہنا۔ صحابہ نے عرض کی کملی والیا تسی ایتھے کیوں رہنا؟ آپ نے فرمایا بھی مینوں ہنے خبر پہنچی ہے کہ انہاں بے ایماناں نے بین الاقوامی اصولاں دی خلاف ورزی کردیا ہویاں میرے سفیر نو شہید کر دیتا ہے، قتل کر دیتا ہے، تے لہٰذا میں برداشت نہیں کر سکتا، ہن میں اس ویلے تک ایتھوں نہیں جانا جدوں تک حضرت عثمان غنی دے خون دا میں بدلہ نہیں لے لیندا، میں تے ایتھے رہنا۔ تے صحابہ اکرام نے عرض کردے کملی والے جے تسی ایتھے رہنا ہے تے اسی واپس کیویں جا سکدے ہاں، تواڈے تو بغیر ساڈا کیویں گزارا ہونا ہے؟ پھر میرے محبوب نے فرمایا اچھا پھر آؤ میرے کول، ککڑ کے درخت دے تھلے بیٹھ گئے،
میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے اپنا سجا ہاتھ کیتا، فرمایا آؤ واری واری میرے ہاتھ دے بیعت کرو، عزم کرو، ارادہ کرو، اسی کٹ جاواں گے پر عثمان غنی دے خون دا بدلہ لین تو بغیر اسی واپس نہیں جانا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے انج اپنا سجا ہاتھ کیتا، صحابہ اکرام واری واری آ رہے ہیں، ابو بکر بھی آ رہے ہیں، عمر بھی آ رہے ہیں، علی بھی آ رہے ہیں، حمزہ بھی آ رہے ہیں، طلحہ بھی آ رہے ہیں، زبیر بھی آ رہے ہیں، سارے صحابہ اکرام واری واری 1500 صحابہ اکرام آئے اور انہوں نے میرے مصطفیٰ دے ہاتھ تے بیعت کیتی، ککڑ دے درخت دے تھلے بیٹھ کے مقام حدیبیہ تے 1500 صحابہ نے بیعت کیتی۔ ہن اللہ پاک نو یہ منظر اینا پسند آیا، رب دی رحمت دا دریا جوش دے اندر آ گیا۔ رب نے فرمایا جبریل لبیک یا جلیل، جلدی جا آؤ ویکھنا میرے محبوب دے ہاتھ تے میرے نبی دے یار بیعت پہ کر دینے، تے جا میرے ولوں انعام لے جا، میرے ولوں انعام لے جا۔ ہن رب دی طرفوں انعام آ گیا، لقد، اللہ فرما دینے لقد، اے میرے محبوب لقد، ایک گل بڑی پکی، اے دے اندر کوئی شک نہیں۔ یا اللہ کیڑی گل؟ فرمایا رضی اللہ، کی ترجمہ ہے دا بھائی؟ سوکھا ہی ہے، راضی ہو گیا، راضی ہو گیا، رضی اللہ، راضی ہو گیا اللہ۔ میں کہ یا اللہ کیدے تے راضی؟ عمران خان تے، شہباز شریف تے، نواز شریف تے، کسے مولوی تے، کسے پیر تے؟ اللہ فرماتے نہیں، رضی اللہ عن المؤمنین، اللہ راضی ہو گیا۔ بولو اچھی بولو یار، ہون تے اچھی بول پو، ہون تے ڈیزل 40 روپے کٹ گیا، پٹرول بھی 18 روپے کٹ گیا بھی، تو ہون تے ماشاءاللہ اچھی بولو، راضی ہو گیا اللہ کی دیتے؟ میں کہ یا اللہ مومن کون؟ دیوبندی کہندے نے اسی مومن، بریلوی کہندے نے اسی تے عاشق رسول ہنے ہاں، عشق تو بغیر تے گل کردے ہی نہیں، اسی مومن۔ اہل حدیث کہندے نے اسی حدیث تو بغیر گل نہیں کرتے، اسی مومن۔ شیعہ کہندے نے اسی تے جمن تو پہلے ہی مومن۔ تے یا اللہ او کیڑے مومن نے جنہ تے تو راضی ہویا ہے؟ اللہ فرما دینے لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ، میں اونا مومنہ تے راضی ہو گیا او جنہ مومنہ نے میرے محبوب دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کیتی۔ عن الشجرہ، درخت دے تھلے۔ او یارو درخت بھی کنیاں قسمتاں والا، جس درخت دے تھلے بیٹھ کے حضرت عثمان غنی دے واسطے بیعت ہو رہی ہے، اللہ پاک نے اس درخت دا ذکر بھی قرآن پاک وچ کر چھڈیا۔ قیامت تک قرآن دا ذکر بھی ہوندا رہے گا تے اس درخت دا ذکر بھی ہوندا رہے گا۔ جدو بیعت مکمل ہوئی نا تے میرے نبی نے آنکھاں چوں آنسو آ گئے۔ صحابہ نے پوچھا کملی والا ہن کیوں رو رہے ہو؟ فرمایا یار اج مینوں میرا عثمان یاد آ گیا، اینی بیعت ہو رہی ہے، کاش اج میرا عثمان ہوندا نا، وہ بھی میرے ہاتھ رکھ کے ہاتھ رکھ کے بیعت کرتا، تے ہن میں بیعت کراں گا۔ صحابہ اکرام نے عرض کی کملی والیا عثمان تے شہید ہو گئے، تسی کیویں بیعت کرو گے؟ یار ایک گل ایمانداری نہ دسو، حضرت عثمان شہید ہوئے سن؟ بولو قتل ہوئے سن؟ ایک گل غلط سی نا، لیکن میرا نبی رو رہا ہے، پریشان ہے، بیعت ہو رہی ہے۔ معلوم ہویا کہ عالم الغیب کون؟ اللہ۔ اور دوئی گل یہ بھی معلوم ہوئی حاضر ناظر صرف اللہ دی ذات ہے۔ جے میرا نبی حاضر ناظر ہوندا تو میرے نبی نے کہا یار میں ویندا پیا عثمان اور مکے دے اندر موجود ہے، چھڈو پیچھے ہٹ جاؤ، کی کرنے بیعت؟ تے میرے پر میرا نبی رو رہا ہے، پریشان ہے۔ فرمایا ہن میں عثمان والوں بیعت کراں گا۔ کملی والیا تسی کیویں بیعت کرو گے؟ فرمایا اے کیدا ہاتھ ہے؟ سونیا یہ تے تہاڈا ہی ہاتھ ہے۔ فرمایا اچھا اے میرا ہاتھ، تے اے کیدا ہاتھ؟ آخر جی اے بھی تہاڈا ہاتھ؟ فرمایا نہیں، اس وقت میرا ہاتھ ہے، پر جدوں میں اس ہاتھ نو
اس ہاتھ تے رکھاں گا پھر اے عثمان دا ہاتھ بن جائے گا۔ پھر میرے محبوب نے اپنا ہاتھ ساتھ رکھیا، فرمایا اے ہن عثمان والوں میں بیعت لے رہا ہوں۔ کیسی پیاری یار بیعت، کتنی پیاری بیعت۔ عثمان دی شان ویکھو کنی زیادہ کہ جی دی خاطر 1500 صحابہ اپنا خون بہان واسطے تیار ہو گئے، جی دی خاطر خود امام الانبیاء سید الانبیاء صلی اللہ علیہ وسلم اپنی جان دا نذرانہ دین واسطے تیار ہو گئے، وہ دی کنی اچھی شان ہوئے گی، کننا اچھا مقام ہوئے گا۔ رب نے فرمایا جبریل اے ویکھ رہا نا بیعت، یا اللہ میں ویندا پیا، فرمایا ہن جا میرے والوں تے جا کے میرے مصطفیٰ نو کہے اللہ تعالیٰ بھی اس بیعت وچ شامل ہونا چاہتا ہے۔ آکھو سبحان اللہ۔ اللہ تعالیٰ بھی اس بیعت وچ شامل ہونا چاہتا ہے۔ اللہ فرماندے نے کملی والیا تھلے تھوڑا ہاتھ اتے عثمان دا ہاتھ تے ید اللہ فوق ایدیہم، اتے اللہ دا ہاتھ، اتے اے ویکھو بیعت ہو رہی ہے، تھلے نبی دا ہاتھ تے اتے عثمان دا ہاتھ تے انہاں دے اتے پھر اللہ دا ہاتھ۔ کی مطلب اگر کوئی تھلیوں عثمان تے حملہ کرے گا تے میرا مصطفیٰ دفاع کرے گا، اگر کوئی اتوں حملہ کرے گا تے رب خود ہی دفاع کرے گا۔ کتنی پیاری بیعت۔ اور میں گل کرن دا میرا مقصد ہے، اللہ نے فرمایا لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ، البتہ تحقیق راضی ہو گیا اللہ مومنہ تے۔ آج ہر بندہ چاہتا ہے کہ میرا خدا میرے تے راضی ہو جائے، آسمان دی تمنا خدا راضی ہو جائے، زمین دی تمنا خدا راضی ہو جائے، چاند دی تمنا خدا راضی ہو جائے، سورج دی تمنا خدا راضی ہو جائے، پہاڑاں دی تمنا خدا راضی ہو جائے، نمازی دی تمنا خدا راضی ہو جائے، روزے دار دی تمنا خدا راضی ہو جائے، حاجی دی تمنا خدا راضی ہو جائے، عابد دی تمنا خدا راضی ہو جائے، زاہد دی تمنا خدا راضی ہو جائے۔ آسمان تو لے کے زمین تک، زمین تو لے کے آسمان تک، مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک، کائنات دے ایک ایک ذرے دی اے تمنا ہے کہ خدا تھوڑی بھی ہے کہ نہیں، روچی بولو، سب دی تمنا کہ خدا۔ عثمان میں قربان جاواں تیری شان تو، تیری وجہ دے نال ساری دنیا چاہتی ہے اللہ راضی ہو جائے، تے اللہ اعلان کر رہے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، میں اینا تے راضی اے میرے تے راضی۔ اور میں کہنا ہونا ساری کائنات جنت نو تلاش کر دیئے پر جنت میرے مصطفیٰ دیاں یاراں نو تلاش کر دیئے۔ ایک کون عثمان جیدے متعلق میرے آقا نے فرمایا لِكُلِّ نَبِيٌّ رَفِيقٌ وَرَفِيقِي فِي الْجَنَّةِ عثمان۔ کل جدو قیامت دا دن ہوئے گا جنت دے اندر ہر نبی دا کوئی نہ کوئی رفیق ہوئے گا۔ آدم صفی اللہ نے انہاں دا بھی کوئی رفیق ہوئے گا، نوح نجی اللہ ہے انہاں دا بھی کوئی رفیق ہوئے گا، ابراہیم خلیل اللہ نے انہاں دا بھی کوئی رفیق ہوئے گا، اسماعیل ذبیح اللہ انہاں دا بھی کوئی رفیق ہوئے گا، عیسیٰ روح اللہ انہاں دا بھی رفیق ہوئے گا۔ جنت دے اندر ہر نبی دا کوئی نہ کوئی رفیق ہوئے گا، پر وَرَفِيقِي فِي الْجَنَّةِ عثمان۔ میرے محبوب نے فرمایا جنت دے اندر میرا رفیق، میرا یار، میرا سجن اے میرا عثمان ہوئے گا۔ میں عثمان دا کی شان بیان کراں، جدو کل قیامت دا دن ہوئے گا نا تے اللہ دی اجازت نال انبیاء بھی سفارش کرنگے، اولیاء بھی سفارش کرنگے، حافظ قرآن بھی سفارش کرنگے، قاری قرآن بھی سفارش کرنگے، اللہ دی اجازت نال علماء بھی سفارش کرنگے۔ پر حضرت عثمان دی انی اچھی شان ہے، حدیث پاک وچ آندا ہے کہ حضرت عثمان غنی دی سفارش دی وجہ نال اللہ پاک 70,000 او گناہگار
کہ جنہ دیاں بدعمالیاں بدکرداریاں اور گناہاں دی وجہ دے نال جنہ تے جہنم واجب ہو چکی ہوئے گی، جہنم دے اندر جانا ضروری ہو چکیا ہوئے گا، پر او جڑے 70,000 گناہگار نے اللہ پاک قیامت والے دن حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی سفارش دی وجہ دے نال انہاں ساریاں دی مغفرت کر دیں گے۔ دعا کرو اللہ تبارک و تعالیٰ ساڈا نام بھی انہاں 70,000 گناہگاراں وچ آ جاوے۔ لو بھی حضرت عثمان غنی دی شہادت والا واقعہ تے انشاءاللہ آئندہ جمعے اج ساڈے کول ایک بڑے مہمان خصوصی آئے نے، نعت خوان کمالیہ دے وچوں بھائی حافظ علی یاسین صاحب، انہاں دی دعوت دے اُتے وہ تشریف لائے نے کمالیہ تے تے بڑی دوروں آئے نے تے ماشاءاللہ طاہر سنیا ہے، میں علی تک سنیا نہیں، حافظ علی یاسین صاحب کہتے ہیں طاہر چنگوی دے انداز نال نظمہ پڑھ دے نے۔ اللہ پاک انہاں دی جوانی دے اندر انہاں دے علم دے اندر برکت عطا فرمائے۔ ہن تھوڑے سامنے وہ نعتاں پڑھن گے، تسی سارے نے غور نال سنیاں بھی نے تے ماشاءاللہ چونکہ لمبا سفر